انہاں توں اجازت گھندے ہوئے اپنے ویلے دی حاضری کہ میرے اللہ کل جہاناں دا مالک، جہاناں دے سارے خزاناں دا مالک۔ جناب ملک سعید رحال صاحب، میرے اللہ کل جہاناں دا مالک، جہاناں دے سارے خزاناں دا مالک، توں عکس و فکر وچ، توں نور و نظر وچ، زمیں چندر تے آسماناں دا مالک۔ توں عکس و فکر وچ، توں نور و نظر وچ، زمیں چندر تے آسماناں دا مالک۔ توں شہر و گدا وچ، توں دشت و جبل وچ، توں آبادیاں تے ویراناں دا مالک۔ شعر سمجھنا، توں شہر و گدا وچ، توں دشت و جبل وچ، توں آبادیاں تے ویراناں دا مالک۔ جے مارن تے آویں تاں کھوہ چوں کڈھ کے، بچاون تے آویں تاں کھوہ چوں کڈھ کے، توں یوسف نوں دنیا دا شاہ کر چھوڑینا ایں۔ جے مارن تے آویں ابابیل سڈ کے، توں لشکر دے لشکر تباہ کر چھوڑینا ایں۔ جے مارن تے آویں ابابیل سڈ کے، توں لشکر دے لشکر تباہ کر چھوڑینا ایں۔ اور بے لوث او میڈی چوکھٹ تے، ڈکھ بالکل ڈھکن نہ دیسی۔ بے لوث او میڈی چوکھٹ تے، ڈکھ بالکل ڈھکن نہ دیسی۔ پئے نت خوشیاں دے مینہ لاسن، ہک لحظہ ہی رکن نہ دیسی۔ اور اوندی ذات دے کرم کروڑاں ہن، کسے صورت مکن نہ دیسی۔ میڈا رب شہ رگ توں نیڑے ہے، کہیں دے در تے جھکن نہ دیسی۔ میڈا رب شہ رگ توں نیڑے ہے، کہیں دے در تے جھکن نہ دیسی۔ اور روڈے تھل آلیو، اے وی میڈا ایمان ہے کہ جیویں او خود خدا ہک اے، جیویں او خود الہ ہک اے، ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہک اے۔ ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہک اے۔ اور اس دے نال دا نہ کوئی نبیاں چوں نبی آیا۔ جتھے جبریل نہیں گیا، سوہنا اتھوں وی تھی آیا۔ اوندی شاناں دی حد کائی نہیں، خدا فرمائے جی آیا۔ امت بخشا کے ول آیا، انعاماں وچ پوری آیا۔ جویں لوح تے قلم والا اے، سارا سلسلہ ہک اے، ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہک اے۔ کرامت صابری صاحب، انہاں نوں وی خوش آمدید آکھساں۔ جناب کرامت صابری صاحب، کہ نہ زر لگسی، نہ زور لگسی۔ جناب فاروق مجاز صاحب، نہ زر لگسی، نہ زور لگسی، اتھے طریقہ کوئی ہور لگسی۔ علی توں ٹکٹ ڈھہیسی، لیکن صدیق اکبر دی مہر لگسی۔ علی توں ٹکٹ ڈھہیسی، لیکن صدیق اکبر دی مہر لگسی۔ اور اے وی میرا ایمان ہے کہ جنت دا سردار حسین ہے، جنت دا سردار حسین ہے، جنت دا سردار حسین ہے، نالے رب دا یار حسین ہے۔ اس دا بیڑا پار بے لوث اے، جیندے دل وچ پیار حسین ہے۔ اس دا بیڑا پار بے لوث اے۔ جناب ماجد صاحب دا حکم کہ نہ زر لگسی، نہ زور لگسی، اتھے طریقہ کوئی ہور لگسی۔ علی توں ٹکٹ ڈھہیسی، لیکن صدیق اکبر دی مہر لگسی۔ اور اے وی میرا ایمان ہے تھل آلیو کہ اسلام دے رستے وچ اگر کربلا نہ ہوندی، شعر دی نفاست سمجھنی ہے کہ اسلام دے رستے وچ اگر کربلا نہ ہوندی تے شاید وفا دا اے کلیہ بدل گیا ہوندا۔ حسین اگر چاہندے تے جان بچا وی سکدے ہن، مگر شریعت دا حلیہ بدل گیا ہوندا، مگر شریعت دا حلیہ بدل گیا ہوندا۔ اے ہائی میری عقیدتاً حاضری، کیونکہ جس محفل دے وچ اللہ اور اس دے رسول اور رسول دے یاراں دا ذکر نہیں ہوندا، پنج تن پاک دا ذکر نہیں ہوندا، اس محفل دے وچ برکت نہیں ہوندی۔ تے اس توں بعد پہلا شعر جناب ماجد جوئیے دے ناویں کہ جڈاں ویکھن ویدھے رہ ویندن، میں نین ازما کے ڈٹھن۔ جڈاں ویکھن ویدھے رہ ویندن، میں نین ازما کے ڈٹھن۔ ہکو ناں ہے دل دی کاپی تے، صفحے کئی پرتا کے ڈٹھن۔ اور بے لوث سنگت دی ترکڑی وچ کل لگدے پا کے ڈٹھن۔ ماجد بھائی، تیری سنگت سوا پچھاں کجھ نہیں بچدا، سارے کلیے لا کے ڈٹھن۔ جناب میرے انتہائی پیارے دوست خبیب عثمان فرام تلہ گنگ کہ کتھائیں ابو بکر، کتھائیں اس نوں صدیق، کتھائیں اس سوہنے نوں پہلا یار اکھیندا ہے۔ صدیقی بولسن کہ کتھائیں ابو بکر، کتھائیں اس نوں صدیق، کتھائیں اس سوہنے نوں پہلا یار اکھیندا ہے۔ کتھائیں اس نوں سسر نبی دا پئے آکھن، کتھائیں اس نوں آقا دا حبدار اکھیندا ہے۔ اور انج دے خدا اس نوں رتبے دتے ہن، انج دے خدا اس نوں رتبے دتے ہن جو روضے دے وچ پیا اج وی دفن ہے۔ او بے لوث مدنی دا سچا سپاہی ہائی، اسے کان اس نوں یار غار اکھیندا ہے۔ کہ توبہ توبہ جے تیری ذات دے بارے میتھوں ککھ گستاخی تھئی ہے۔ توبہ توبہ جے تیری ذات دے بارے، سیفی بھائی، توبہ توبہ جے تیری ذات دے بارے میتھوں ککھ گستاخی تھئی اے۔ سوہنی ہوسی پر میں نہ آہدا کڈاں خلقت تیڈے جئی اے۔ اور ڈٹھا کوئی نہیں اکھیاں تیں ورگا، سدا تانگھ جناب دی رہی ہے۔ اجاں تائیں بے لوث دے دل دے وچ تیری کرسی خالی پئی ہے۔ دروازہ درد ناراض سجن دا، جڈاں قاصد ونج کھڑکایا، نویں لدھے آئے بخت دی مستی توں، بوہا اس مغرور نہ لایا۔ اور ارمان صاحب، بالآخر قاصد باہر کھلو کے جڈاں رسن دا ذکر الایا، اس اندر کھلو کے ناں ناں دا ست واری لفظ دہرایا۔ اس اندر کھلو کے ناں ناں دا ست واری لفظ دہرایا کہ توصیف جمال دے مہر ہوون بھاویں ہک نہیں ہوون لکھ اے۔ رانا صاحب، کہ توصیف جمال دے مہر ہوون بھاویں ہک نہیں ہوون لکھ اے۔ جیڈی قیمتی نظماں لکھ آنن تیرے سامنے قیمت ککھ اے۔ اور بے لوث جیں ڈٹھے او آدھے تیرا روپ جہان توں وکھ اے۔ توں تاں توں ایں، کوئی نہیں پا سکدا تصویر دی اکھ اچ اکھ اے۔ اقلیم راز صاحب دا حکم، اقلیم بھائی انہوں آکھیا بھئی سانوں جتنا ہولا تیں جاتا ہے، اساں اتنے وی ان پھر نہیں۔ انجی سمجھ پہاڑ دے نال کھلوتا ہیں، سانوں توں ازمینیاں ڈر نہیں۔ اور تیرے جتنے دولت مند وی نہ، تیرے جتنے طاقتور نہیں، بے لوث وفا دے معاملے وچ ساڈے نال مقابلے کر نہیں۔ چوہان صاحب، کہ تہاڈی ہر گل تے انج بسم اللہ، جویں حکم منیدا ہے جج دا، نہیں سنگت ثواب توں گھٹ ہوندی، لبھے تیں جیہا لگدا چج دا۔ اور نایاب اے ملک زمانے تے، جیہڑا بھرم رکھیندا ہے لج دا، بے لوث زیارت تیں بندے دی ساڈے کان فریضہ ہے حج دا۔ مہربانی جناب فضل برانا صاحب، کہ ساڈا پیار ہے پاگل پن دی حد، جیندا قطعاً علاج وی کوئی نہیں۔ لجپالی چ یار تعارف دا ساڈا ناں محتاج وی کوئی نہیں۔ اور انج یار جہان تے سانگیاں دی رکھ سکدا لاج وی کوئی نہیں۔ ساڈے پاسے ادھ راہ سٹ گھتنا بے لوث رواج وی کوئی نہیں۔ اور ملک فیاض چوہان صاحب، کہ ساڈی سارا ملک گواہی ڈیسی، اساں کئی کئی کھیل پئے کھیلن۔ ساڈی سارا ملک گواہی ڈیسی، تابی بھائی، اساں کئی کئی کھیل پئے کھیلن۔ اوکھے وقت اچ بیڑے سجناں دے اساں ہاں دے زور تے ٹھیلن۔ اور انجی سوکھے تمغے نہیں ملدے، تیں جو ویکھے وسدے ویلن۔ ساتھوں پچھ بے لوث جو سنگتاں وچ اساں کتنے پاپڑ بیلن۔ ملک سعید ارحال صاحب، انہوں آکھیا بھئی توں جتنیاں چڑیاں مار پیا، منہ میں بندہ کھول نہ سکدا۔ مینوں عزت بنائی ہے آپ تیڈی، ہتھیں اپنے رول نہ سکدا۔ اور بے لوث آں واقف ہر گل دا، کجھ راز ہن پھول نہ سکدا۔ میری چپ دا مطلب اے تاں نہیں جو میں گنگا بول نہ سکدا۔ سپیشلی شعر جناب ملک فیاض چوہان دے طرفوں ملک عدیل اترا انہاں واسطے کہ مینوں بے شک پھٹ توں سٹ گھتیائی، تاں وی تانگاں راہندیاں ہوسن۔ میری یاد اچ اکھیاں رو رو کے رج نیر وہاندیاں ہوسن۔ اور جدوں شام دے ویلے کہیں جا تے رل سنگتاں باہندیاں ہوسن، بے لوث دیاں بے لوث وفائیں تینوں یاد تاں آندیاں ہوسن۔ جناب اکرم افروز صاحب، ہک لگدے نوں آکھیا بھئی نشے بخت دے وچ تھیا دھت گیا ہیں، کریں کجھ ہا شرم کم از کم۔ چوہان صاحب، کہ نشے بخت دے وچ تھیا دھت گیا ہیں، کریں کجھ ہا شرم کم از کم۔ مسے پہلے آ ٹھرائے ہن، نویں ڈے نہیں ورہم کم از کم۔ اور لگا جھنک بے لوث شریکاں وچ، کجھ رکھ لئیں بھرم کم از کم۔ بھاویں کوچ کرن دا حکم سنا، لہجہ ہووے نرم کم از کم۔ کہ تیڈے ہوندیاں خوشیاں ملک دیاں بھوندی ساڈے مگر چوپھیر ہن۔ سو کوہ تائیں در توں نن ڈسدے، ویندے ڈکھ وی رخ نوں پھیر ہن۔ اور ہائیں جے تائیں نال تاں ککراں تے بے لوث ڈسیندے بیر ہن۔ چا سانجھ مکائی ای ویلے نال، اجاں تیڈیاں لوڑاں ڈھیر ہن۔ نواں شعر بالکل جناب سعید ارحال صاحب، کہ اوقات توں ودھ اے گل کر کے ہوشیاری قطعاً وکھائے نہیں۔ چوہان صاحب، کئی الر کے ہتھ نپ لیندے نیں، ویلا رعب کسے تے پائے نہیں۔ اور رکھیں یاد بے لوث حیاتی بھر، گل کدی وی ذہن توں لائے نہیں۔ قد اچا ویکھ کے کھچراں دا نیزے بازی چ ناں لکھوائے نہیں۔ کہ ہووے شوق اگر لجپالیاں دا، چلہ سنگت دا کٹنا پوندا ہے۔ تابی بھائی، کہ ہووے شوق اگر لجپالیاں دا، چلہ سنگت دا کٹنا پوندا ہے۔ وت وان وفا دی منجی دا ساری زندگی وٹنا پوندا ہے۔ اور کر قتل انا نوں یار پچھے، پچھاں پڑ توں ہٹنا پوندا اے۔ بے لوث سڈاونا سوکھا نہیں، ہر لالچ سٹنا پوندا اے۔ دنیا دیاں مختلف خوبصورت چیزاں دا اپنے محبوب دے نال موازنہ کیتا۔ میرا موازنہ ڈیکھنا، خصوصاً جناب شعراء کرام احسان جانی صاحب، عزمی بھائی، اکلیم راز صاحب، آفتاب تابی بھائی، کہ چند دے سب انداز ہن کوڑے، شب دے راز نیاز ہن کوڑے۔ چند دے سب انداز ہن کوڑے، شب دے راز نیاز ہن کوڑے۔ سندھ دریا دی مستی کیش اے، ہے کوہ قاف دی بستی کیش اے۔ اور ہوسن انج بھرتول نہ ہوسن، ہیرے وی انمول نہ ہوسن۔ ہے پر کوئل سریلی گھٹ اے، ہرنی وی نخریلی گھٹ اے۔ موسم جیڈے پیارے ہوون، سجھ دے پئے لشکارے ہوون۔ جام تے مست خمار دی حد اے، خوشبو باغ بہار دی حد اے۔ حسن کتھائیں منہ زور نہ ہوسی، سوہنی مور دی ٹور نہ ہوسی۔ درحال صاحب، بے لوث دا دعویٰ اے پورے جگ تے، تیڈے یار کوئی ہور نہ ہوسی۔ بے لوث دا دعویٰ اے پورے جگ تے، تیڈے یار کوئی ہور نہ ہوسی۔ دوستو، ایہہ تہاڈی انتظار دی گھڑیاں بالکل ختم۔ اوہنوں آکھیا بھئی تیڈا گھر سکول دے راہ تے ہائی، تائیں کاپی تختی چائی ہائی۔ مظہر بیدار صاحب، کہ تیڈا گھر سکول دے راہ تے ہائی، تائیں کاپی تختی چائی ہائی۔ خوش خط کر کے تیڈا ناں لکھساں، وڈے شوق دی قلم بنائی ہائی۔ اور تیڈا ہجر لکھیندیاں کم آ گئی، کیتی جتنی یار پڑھائی ہائی۔ گنتی بے لوث نوں انج لگدا اے، تارے گنن دے کان پکائی ہائی۔ جناب ملک احسان اعوان صاحب، مظہر بیدار صاحب، جناب راز صاحب، کہ جیویں کاسہ تاج برابر نہیں، تھگڑے پوشاک نوں نہیں رلدے، انج چلے آئے کارتوس کدی تیری یار کھڑاک نوں نہیں رلدے۔ انج چلے آئے کارتوس کدی تیری یار کھڑاک نوں نہیں رلدے۔ اور بھاویں جتنیاں بڑکاں مار گھنن، لیڈر بے باک نوں نہیں رلدے۔ بھاویں دشمن ڈوں واری جم پوون، ساڈے خان دی خاک نوں نہیں رلدے۔ جناب احسان اعوان صاحب، کہ کوئی ہوندا اے قید آزادی وچ، کوئی قید دے وچ سردار ہوندا اے، اگوں ہک نااہل مخالف تے پچھے کل مخلوق دا پیار ہوندا اے۔ اور بے لوث ہن پاکستان دے وچ ایہہ فرق تاں واضح تھی گیا اے۔ بے لوث ہن پاکستان دے وچ ایہہ فرق تاں واضح تھی گیا اے۔ جیہڑا نس ونجے اس نوں چور آہدن، جیہڑا ڈٹ ونجے 804 ہوندا اے۔